گل ہے، لیکن ہاتھ بند کے عرض کرانگا سجنا، اگر بچیاں تیرے کولو نہیں پلدیاں سن، اگر بچیاں دی کفالت نہیں کر سکدا سے، اور بچیاں سانو دے دے میں میرے نبی نے فرمایا صحابہ بچہ نعمت ہے، لیکن میرے نبی نے فرمایا صحابہ بچیاں رحمت بن جاندیاں نے، بچیاں والدین واسطے جہنم وچوں جناب والا آڑ بن جاندیاں نے۔ جس بندے نے اپنے بچیاں دے گلے تے چھری چلائیے، وہ کتنا صفا کے کتنا جناب بزدل ہے جڑا دنیا دے کھاتے دے اندر آ کے اپنے بچیاں دے گلے تے چھری چلا لئیے۔ اللہ دی قسم ہے میرے نبی نے فرمایا صحابہ جڑا ایک بچی دی کفالت کرے گا میں محمد انہوں جنت دی گارنٹی دے رہا ہوں۔ صحابہ کرام نے عرض کیتا کملی والے جڑا 2 بچیاں دی کفالت کرے میرے نبی نے فرمایا صحابہ میں انہوں جنت دی گارنٹی دے رہا ہوں۔ صحابہ کرام نے عرض کیتی ہے کملی والے جڑا 3 بچیاں دی کفالت کرے سنو میرے نبی نے فرمایا جنت دے اندر میرے نال ایویں ہوئے گا جویں 2 انگلیاں برابر نے۔ بولے ذرا سبحان اللہ، اچھی وانل بولو ذرا سبحان اللہ۔ او بچیاں دا کی قصور سی، بچیاں دا کی قصور سی؟ میرا ایمان تے میرا یقین تے میرا عقیدہ کہہ رہا ہے بچیاں اس وقت بھی چیخیاں ہون گیاں، بچیاں اس وقت بھی چلائیاں ہون گیاں، بچیاں اس وقت بھی آسمان دی طرف نگاہ کیتی ہوئے گی یا اللہ بچیاں نے کیا ہوئے گا بابا تیرے کولو کھلونے نہیں منگا گی، بابا تیرے کولو پیسے نہیں منگا گی، بابا تیرے کولو کوئی چیز نہیں منگا گی، اے بابا سانو قتل نہ کرنا، ساڑا جرم تے ساڑا قصور کیے۔ میرا ایمان کہہ رہا بچیاں تڑپیاں ہون گیاں، بچیاں نے واویلا کیتا ہوئے گا، بچیاں نے درد و فغاں کیتا ہوئے گا، لیکن سنیو میاں صاحب فرماندے نے کہ تھیاں لئی پردیس و بابل تے پتران لئی جاگیراں، دکھ سکھ سینا کچھ نہیں کہنا، اے تھیاں دیاں تقدیراں تے بے شک پتر مٹھے میوے ہوندے تے رونق ہوندی گھر دی، پر تھیاں جئی کوئی شے نہ محمد تے شمع پرائے کرے دے۔ ہاتھ بن کے عرض کرنگا آج جدو گھر دے اندر تساں نے جانا ہے، بچیاں نے تواڈی رپورٹ تے ویکھی ہوئے گی، بچیاں نے فیس بک تے انٹرنیٹ تے ویکھے ہوئے گا کہ باپ نے اپنے بچیاں دے گلے تے چھری پھیر لئیے، تساں جا کے بچیاں نال پیار کرنا ہے، بچی دے سر تے ہاتھ رکھ کے کہنا ہے میری بچیے، او بچیاں معصوم سن، بچیاں دا کوئی قصور نہیں سی، اے بچیوں سن کلمہ پڑھیا، میرے نبی نے فرمایا جڑا بچی دے سر تے ہاتھ رکھے گا میرے نبی نے فرمایا میں محمد انہوں جنت دی گارنٹی دے رہا ہوں۔ اللہ تعالیٰ میری اور آپ کی حاضری